کل انبیاء صفاں میں چی ساڈا نبی امام سارے انبیاء صفاں میں چی ساڈا نبی امام کل انبیاء صفاں میں چی ساڈا نبی امام وہ سب انبیاء تو اچا میرے آقا دا مقام سارے انبیاء صفاں میں چی سونا نبی امام پھلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا جبریل لینے آیا او ویلا سی ادب دا پھلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا جبریل لینے آیا او ویلا سی ادب دا سیدھی رات جا کے سوگنا سیدھی رات جا کے سوگنا بڑیا رب دا مہمان سارے انبیاء صفاں میں چی ساڈا نبی سارے کہنا امام ساڈا نبی کم از کم تواڈی آواز ربوے تک تے جانی چاہیے ساڈا نبی امام کل انبیاء صفاں میں چی سونا نبی امام وہ سب انبیاء تو اچا میرے آقا دا مقام کل انبیاء صفاں میں چی سونا نبی امام میرے وال ویکھیں آڈے بڑا پیارا جملہ پڑھ لگا انشاءاللہ تواڈا ایمان تازہ ہوئے گا ٹھار کے کہو گے سبحان اللہ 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 پتھراں کلمہ پڑھیا بو جاگل دی مٹھی وچے پتھراں کلمہ پڑھیا بو جاگل دی مٹھی وچے جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچے پتھراں کلمہ پڑھیا بو جاگل دی مٹھی وچے جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ توجہ کرنا سردار نوریاں دا میرے آقا دا غلام سارے انبیاء صفاں میں چی سونا نبی امام